بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، ہن اسی آ گئے مالٹے آلی سائیڈ تے، کیونکہ مالٹے دا وی ضروری ہوندا دسنا روزانہ دی بنیاد تے کہ مالٹے دا کی حساب کتاب جا رہیا۔ تے اج منگل دا دن ہے تے 30 تاریخ ہے۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ مالٹے the rate پچھاں گے، 60 دانہ، 80 دانہ، 100 دانہ the rate جیہڑا نا ضرور پچھدے جاواں گے۔ باقی ویڈیو پوری ویکھے، تہانوں پوری انفارمیشن ملے گی ہر چیز دی کہ اج دا کی ریٹ ہے، ٹھیک ہے نا۔ لالا، 80 دانہ ہے سر، کنے دا ہے؟ 650۔ 650۔ 60 دانہ؟ 850 دا۔ تے 48 دانے دا کی ریٹ ہے؟ 920 روپے۔ ویکھو، ریٹ ساری سائیڈاں تے ایویں ہی ہے۔ ریٹ جیہڑا نا، ریٹ تقریباً ساریاں سائیڈاں تے ایویں ہی ہے۔ پچھنا ہوندا کہ اج the rate کی چل رہیا، ٹھیک ہے نا۔ اسی ریٹ the انشاءاللہ کوشش کردے جائیں، لیکن سیب جیہڑا نا، سیب ایسے، او جٹ صاحب اودے کھڑے ہیں۔ جٹ صاحب، اج بڑا پیارا مال لایا ہویا جی۔ برانڈ لایا، برانڈ۔ ہیں؟ برانڈ لایا۔ اج ہوئے گا وی مہنگا؟ نہیں، مہنگا کوئی نہیں۔ ہاں۔ پرانا ریٹ ہی، 1500۔ یقین جانو، لوکاں دی دعاواں تے لیندے ہووو گے۔ 2000 روپے دے ویچدے میں لوکی۔ بالکل ایویں گل ہے۔ 1500 روپے برانڈ دیکھو، چیک کرو۔ ہاں۔ ادھر وی مووی ماریا کرو۔ ہاں جی، میں پہلے مال وکھا لیا، میں سر پہلے مال وکھا۔ ریٹ دسو نا اگلے نوں۔ ویکھو جی، 1500 روپے دھڑی، حالانکہ ایہہ دھڑی جیہڑی نا، ایہہ دھڑی کم سے کم 1800، 2000 دی جیہڑے ویچدے پئے لوکی۔ ہاں جی۔ ویکھو نا، سیب ذرا چک کے وی تہانوں دکھا دئیے، چھوٹا سیب نہیں ہے، ٹھیک ہے نا۔ لیکن ٹھیک ہے، اوہ پہلے دیہاڑے توں ہی میں انہاں دی ویڈیو کرنا نا، تے اوہ کہندے نیں، "یار، میں انشاءاللہ ساریاں نال مناسب ویچنا ہے، میں ایہہ نہیں کرنا، میں کپڑے نہیں کسے دے لاونے۔" پیٹیاں پئیاں جٹ صاحب، 4000 دی پیٹی، تن تہواں؟ ہاں، چار تہواں۔ چار تہواں 3000 دی پیٹی، سوری، 4000 دی پیٹی۔ ایہہ ریٹ جیہڑا نا جٹ صاحب، انہاں دا شروع توں مناسب ہی رہیا ریٹ۔ انہاں the rate اوہ نہیں، اوہ کہندے نیں، "یار ٹھیک ہے، سارے جیہڑے نا لوک، ماڑے بھرا جیہڑا نا ہر بندہ کھائے گا، ہر بندہ کھا کے جیہڑا نا۔" السلام علیکم سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ میں کہیا سر، کی حال چال ہے؟ میں کہیا سر، ایہہ چٹا؟ اچھا، 750 روپے دھڑی۔ ویکھو جی، ایہہ جیہڑا چٹا ہے نا، ایہہ بڑیاں چیزاں چ استعمال ہوندا ہے، جوس وچ استعمال ہوندا ہے، فیر ایہہ دوسرے مربے وچ وی استعمال ہو جاندا ہوندا ہے، ہور ایہناں دے دیگر چیزاں، سیلڈ وچ وی پیندا ہے، فروٹ چاٹ وچ وی پیندا ہے۔ میں کہیا سر، قندھاری آیا پیا تہاڈے کول۔ بڑا ہی کمال دا، دل خوش ہو گیا ویکھیا قندھاری نوں۔ ایہہ تاں ایرانی ہے نا؟ نہیں، اوہ ایرانی ہے، قندھاری پیا۔ اچھا۔ تے ایندا ریٹ کی، قندھاری the rate کی تے ایرانی the rate? Kandhari ہے جیہڑا دے رہے آں 2500 روپے، چھوٹا دے رہے آں 2000 روپے تے۔ اچھا، اچھا۔ دانا شانا صاف ہے، مٹھے نال ہیگے نیں، تے قندھاری۔ جیہڑا سب توں مہنگا کھا رہے ہو، ایندا ریٹ وی دسو۔ ایہہ بدانا ہیگا جی، ایہہ بالکل جیہڑا صاف بدانا، سیڈ لیس ہے، گٹک توں بغیر ہے، 1500 روپے کلو، 1500 روپے کلو۔ 1500 روپے کلو منڈی the rate ہے۔ ایہہ بیج والا ہے۔ ایہہ دانے دار ہے، ایہہ 1000 روپے کلو۔ ٹھیک ہے، ہو گیا۔ 1000 روپے کلو صاف بیج والا۔ یعنی کہ 2000 توں جیہڑا نا اوہ تھلے آ گیا، پہلے 2000 سی۔ 2000 روپے کلو سی، 1500 ہو گیا۔ ہن ایہہ تھلے آ گیا۔ جیہڑا چھوٹا سائز ہے ایہہ والا۔ اچھا، تے اوہ ایرانی؟ ایرانی اوہ 3000 روپے 5 کلو۔ 3000 روپے 5 کلو، یعنی 600 روپے پیندا۔ 600 روپے کلو تہاڈے کول۔ ہاں، ایہہ ویکھو نا۔ ٹھیک۔ اچھا سر، کوئی تہاڈے کول پیٹی لین آوے تے کنے دی؟ پیٹی ہے، وزن 12 کلو ہیگا، پیٹی بنا کے رکھی ہوئی ہے، دے رہے ہیں 6500 روپے دی۔ 6500۔ 6500 روپے دی، 12 کلو وزن، اک اک دانا صاف ہیگا۔ ٹھیک ہو گیا۔ چاہے تے شاپر چ پا کے لے جا سکدے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ویکھو جی، اج ساڈا مقصد سی کہ اس سائیڈ تے آئیے، ایدے وی آ کے جیہڑا نا پتہ سرکل دا وی ریٹ the دساں گے اور مندے مال دا وی ریٹ the دساں گے۔ ٹھیک ہے نا؟ لالا، کنے دانا ہے؟ 80 دانا۔ کنے the fruit ہے؟ گچھا، گچھیا، بڑے دن ہو گئے رونق لگی نوں۔ 80 دانا ہیگا جی، 100 ہیگا جی۔ کنے دا؟ ہائے۔ اوہ سیانے کی کہندے نیں، ویہلے آں گیت تاں گائیے نا، ہیں؟ چلو ویہلے آں تے فروٹر تاں کھائیے۔ فروٹر مروٹر نہیں، رس گلے۔ رس۔ اللہ مالک ہے، ہاں۔ رزق مالک دین والا، کدھروں نہ کدھروں دے رہیا سی رزق۔ پھر بھی شکر ہے الحمدللہ۔ ہاں۔ میں کہیا استاد ہوری اج کل منہ وی نہیں وکھا رہے۔ استاد ہوری جداں دے آئے نا اودوں۔ اچھا، کوئی شعر ہی سنا دے مندیاں دے بارے۔ ہیں؟ مندے مت مار دیندے نیں، شعر کتھوں آندے؟ او مندے تاں ہن، ایہہ تاں ٹھیک ہے۔ پر شعر ہی کوئی سنا دے۔ آئے ہوئے ہوئے۔ ویکھو جی، جیہڑے بڑے لوک خوش دسدے سی نا، اوہ وی ایس ٹائم پریشانی چ ہن۔ اوہ وی پریشانی چ ہن کہ یار حالات کیہو جیہے ہو گئے۔ 60 دانہ 900، 950 دا، 650، 600 دا، 500 دا، 80 دانہ، 48 دانے دا پتہ نہیں، ریٹ پچھ لیندے آں۔ جیہڑا آڑھتی روز کنو ویچدا نا، اوہ کل کہہ رہیا کنو جیہڑی ایتکی فوت ہو گئی ہے، کنو مر گئی ہے ایتکی۔ نال وپاری وی مر گئے نیں۔ کنو نوں تاں نہ مارو، کنو تاں اللہ تعالیٰ دی پیداوار ہے۔ آڑھتی جیہدے کول 20 گڈیاں روز لگدیاں، ذوالفقار۔ ست گڈیاں لگدیاں تے وکدیاں نئیں۔ ٹھیک ہو گیا۔ 20 گڈیاں توں ست گڈیاں لگدیاں تے وکدیاں نئیں، بڑا پریشان آڑھتی آ۔ ایہہ سارے وپاری بیٹھے ہوئے نیں کہ ویچن والے وی بیٹھے ہوئے؟ سارے اوہ تنگ بیٹھے نیں نا، اوہ کہندا جیہڑا وا اوہ پچھے دیکھو، حافظ آڑھتی۔ اوہدا انٹرویو لوو جا کے اج، اوہدا لوو، اوہ مولوی صاحب دا، ایہدا لوو۔ اوہ 1000 دا ساڈے کول منگ رہیا اج کل وچارا۔ آڑھتی دا حال ہویا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سن لو جی، تسی اپنے کنیں گلاں سنو۔ سر، ایہہ 80 دانہ ہے، ایہدا ریٹ کی 80 دانہ؟ ذرا پچھلے سال دا وی لوکاں نوں ریٹ دسو کنا سی؟ پچھلے سال ہیگا جی 1600، 1600، 1700۔ 2000 تک۔ اوہ تاں برانڈ برانڈ وکدے سی نا، ہر چیز دا فرق ہوندا۔ میں اپنے ہتھیں 6000 دا 100 دانہ ویچیا۔ اوہ ٹینکی والے بازار ہے، ٹھیک ہے نا؟ اوہ اڈا اڈا دانہ پیڑا ہی سی نا۔ پیڑا سی۔ ایتکی اوہ دانہ کنے دا؟ 1300 دا۔ اوئے، کل اوہ بندیاں کولوں مال سی، بڑیاں کولوں۔ اچھا۔ قسم خدا دی کی برانڈ مال سی، 48 دانہ۔ میں کل جیہڑا مال وکھایا تے 2200 روپے دا وکیا یار، اوہو۔ لالا، توں کل 48 دانہ ویکھ کے توں حیران ہو جا۔ میرے کول پتہ ہی کنے دا؟ 1500 کہہ کے 1300 چ اوہناں کہیا جی اسی وی دیواں گے۔ ایہہ ریٹ سی، ایہہ ریٹ۔ اچھا، ریٹ جیہڑا نا، اوہ اسی تہانوں دسدے پئے آں نا کہ روزانہ دی بنیاد تے دسنا، اک دن دا نہیں، کہ وپاری نال کی ہو رہیا ہے، آڑھتی نال کی ہو رہیا ہے، ویچن والے نال کی ہو رہیا ہے، ویچن والے نال کی ہو رہیا ہے۔ ایہہ حالات جیہڑے نا ایس ٹائم چل رہے۔ ایہہ میں جدوں نماز پڑھن لگیا، میں بجھارت وچ پا دتی۔ ٹھیک ہے، ایہہ حالات ایس ٹائم ہے۔ باقی انشاءاللہ کوئی۔ حاجی صاحب، کنے کنے دھڑی ویچ رہے نیں، پتہ ہے کوئی؟ چکا دے، چکا دے، ہن چکا دے لوکاں نوں۔ سیب دا انشاءاللہ پتہ کرنے آں، تھوڑا جیہا کم کر رہے نیں تے پچھنے آں کہ ریٹ کی ہے سیباں دا، ٹھیک ہے نا، کنے دی دھڑی ایس ٹائم دے رہے سیب۔ میں کہیا سیباں دی کنے دھڑی او چھوٹے، کنے دی دھڑی؟ سیب کنے دی دھڑی ہے؟ 1300۔ 1300 دی؟ ساریاں ہی؟ ہاں۔ ساریاں ہی 13 13؟ ایہہ پیٹی کنے دی؟ 4200 روپے۔ ہیں؟ 4000۔ 4000 دی؟ چار تہہ ہے کہ سنگل تہہ ہے؟ دو، تن تہہ ہے؟ اوہ چار تہہ ہے، تن تہہ ہے۔ ٹھیک ہو گئی، ٹھیک۔ تے اوہ چٹی؟ 900۔ ہیں؟ 900 روپے 5 کلو۔ اوہ کیوں، ایہدے وچ کی پا دتا ای 900 دی 5 کلو؟ کیونکہ ظاہر ہے ساڈی گل تے شاید لوک نہ اعتبار کرن، لیکن ساڈا کم ہے ہر گل ضرور پچھنی، ٹھیک ہے نا؟ ساڈا کم ہے ہر بندے، ہاں، میں پچھے رہنا ٹاؤن وچ۔ آفا جی، میں کہیا کی 80 دانہ ہے؟ 60 دانہ کنے the fruit ہے؟ 850 دا۔ میری جان، مالٹا 48 دانہ 60 ہے، کنے دا میری جان؟ 750 روپے دا۔ ہیں؟ 750 روپے دا۔ حقیقت کہہ رہے ہیں کہ جھوٹ؟ حقیقت ہے۔ آفت بندہ ہے۔ حقیقت ہے۔ تہاڈا بھلا ہو جائے۔ رڑھ گیا ہے۔ 80 دانہ؟ 80 دانہ 750 روپے دا فروٹر۔ نہیں، نہیں، مالٹا۔ اوہ والا جیہڑا۔ مالٹا 80 دانہ۔ اوہ نہیں پیا۔ آہ پچھلا جیہڑا ہے۔ ہاں۔ کنے دا؟ نہیں سر، 300 تاں نہیں ہے۔ ہیں؟ اوہ نہیں، سستے تاں نہیں، زیادہ زیادہ تاں ہو سکدا 600 دا ہو جائے۔ 500 دا لے کے آئے نیں آپ۔ ہیں؟ 500 دا آپ لے کے آئے۔ 600 دا ویچ لے۔ ٹھیک ہے نا۔ ویکھو جی، ایہہ حالات مذاق نال فیر اوہ ریٹ we سانوں اوہی دسدے پئے نیں کہ جو اوہناں دے نال ہو رہی ہے نا، اوہی اگاں سانوں دس رہے نیں۔ اوہ کہندے یار ساڈے نال جو ایہہ ہو رہیا ہے تے فیر تہاڈے نال وی انج ہونا ہی چاہیدا نا، اسی وی تہانوں تاں فیر اوہی ریٹ دسیے نا۔ باقی ایہہ گل ہے، تن توں کنا مال لگا ہے، تسی اک بندے کول نہیں ویکھ سکدے کہ اک بندے کول ویکھو گے۔ نہیں، اگے وی مال ہے، لیکن اگے وی ریٹ پچھاں گے۔ لالا جی، 48 دانہ ہے؟ سر، کنے کو دا ہے؟ 1100۔ 48 دانہ 1100 روپے دا۔ سر، فروٹر کنے دا ہوئے گا؟ آہ گریپ فروٹ 1000 روپے دا۔ 20 دانے سر؟ 30 دانہ۔ 1000 روپے دا 30 دانہ، تسی حساب لا لو کہ گریپ فروٹ ہے۔ باقی ایس ٹائم جیہڑا ہے نا بہت ڈاؤن ہیں منڈیاں دے ریٹ، بہت انتہائی۔ ہر بندہ جیہڑا ہے نا پریشانی چ، ریٹ دسن لگیا وی نا اوہ ذرا کسرا رہی ہے کہ یار کی ریٹ دسیے۔ مال ہے نا، اول ہے، اول ہے۔ سر جی، آ گیا تہاڈا ببر شیر۔ ایہہ ریٹ ہے سر، ایہہ 48 دانہ۔ او ببر شیر بیٹھے نیں، 48 والے، شیر والے۔ سر، سلام علیکم۔ وعلیکم۔ کی گل ہے، بازار ایدے منہ ایدے کیتی کھڑے نیں، ایندی بھائی ٹھنڈے بڑے آ، کی کریے؟ نہیں، ایندی وجہ کی ہے؟ ٹھنڈے ہوندے نیں۔ نہیں، جدے بازار چلدا ہووے، منہ اودے ہوندا ہے۔ تسی منہ ہی ایہہ لاہندے نوں کیتی بیٹھے جے۔ گاہک ہی نہیں آیا جناب والا، خریدار ہی بہت گھٹ ہے، موسم ٹھنڈا، دھنداں پے رہیاں۔ دھنداں تاں بہت ہن نا۔ ہاں جی، سودے نہیں اگوں وکن ڈئے گاہکاں دے۔ تے سر، ایہہ کنے دا 48 دانہ؟ ایہہ سر اسی آپ جیہڑا 1500 تے 20 روپے دا خریدیا ہے۔ تے ویچ کنے رہے جے؟ ایہہ 1520 روپے دا خریدیا، 10 روپے دی مزدوری ہے، 1600 روپے دا ہی ویچ رہے۔ گاہک پچھدا وی نہیں۔ گاہک پچھدا ہی نہیں ایہنوں۔ ایہی کنو جیہڑی 2000 دی ویچنے آں۔ ہائے۔ دھند بہت ہے، موسم جیہڑا ٹھنڈا، دھپ لگے، موسم کھلے، فیر سودے وکدے آ۔ ٹھیک ہو گیا جی۔ ویکھو جی، ایس ٹائم پریشانیاں تاں فیر کئی قسم دیاں ہوندیاں نیں۔ ایہہ تاں نہیں بھئی اک قسم دی ہوئی۔ 100 دانہ سر؟ 80 دانہ جی۔ کنے دا؟ ایہہ 750۔ 750 دا۔ سن لو کہ 80 دانہ 750 دا، 600 دا، یعنی کہ مختلف ریٹ۔ اک ریٹ نہیں ہوندا، ہر بندے نے اپنا اپنا سودا خریدا ہوندا ہے۔ نال ایہہ وی وجہ ہوندی ہے کہ کئی سودے دوروں آئے ہوندے نیں، کوئی سودے نیڑوں آئے ہوندے نیں۔ اوہدا وی بڑا مسئلہ ہو جاندا ریٹاں دا۔ او جی، او جی۔ یقین جان کوئی ڈانس کردا۔ دیکھو جی، خوشیاں، کئی بندے ظاہر ہے خوش وی ہن، کئی بندے لیکن اوہ جنہاں دا نہیں وک رہیا، فیر اوہ ظاہر ہے۔ ایتھے لوک اوہ وی ہن کہ جنہاں دی اینیاں اینیاں پنج پنج چھ چھ گڈیاں آئیاں ہوئیاں، اوہ زیادہ پریشان ہن کہ یار مال نہیں وکدے پئے، مال جیہڑے نا پریشانی ہو رہی ہے ایس ٹائم وکن لگا۔ باقی ایس ٹائم مال بہت زیادہ آئے ہوئے نیں، جن دی وجہ توں کہ مال the rate we بڑا گھٹ ہیگا، بہت زیادہ گھٹ جیہڑا ہے نا۔ ہر بندہ جیہدے کول پچھنے آں، اوہ تے گل پیندا، اوہ کہندا سانوں باہر کھلون نہیں دیندے، تسی آندے نیں تے پچھدے نیں بھئی کی حساب کتاب ہے۔ سب توں مین مسئلہ تے ایہہ ہیگا نا۔ تے اونجے وی باقی ریٹ بہت زیادہ کم ہن۔ 60 دانہ تہانوں اگے وی دسیا کہ 60 دانے دا 920، 930، ایہو ریٹ 60 دانے دا جا رہیا۔ سر، اوہ تاں مڑ تہاڈی مہربانی ہے نا، یا مجبوری ہے تے یا ضروری ہے۔ مجبوری تے کوئی نہیں ہیگی، ٹھنڈ ٹھنڈ دی وجہ توں ہو جاندا کوئی مسئلہ مسائل۔ تے سارے تہانوں دساں، یا مجبوری تے یا ضروری، گل اکو ہی ہے نا۔ ہن پچھلے سال اوہی مال ایہو کی ریٹ وکدا رہیا؟ پچھلے سال ایہو ہی مال ویچدے رہے آں 1000 دا، 850 دا، 900 دا، 1100 دا وی ویچدے رہے۔ ایتکی ویچنے پئے ایہو مال 700 دا، 750 دا، 200 روپے دا، 250 روپے نگ دا فرق ہے۔ میں کہندا سر، دھپ نکل پوے تے کم چڑھ نہیں جا؟ ایہہ کم وی دھپ دا ہی ہے۔ نہیں چڑھے گا جی، دھپ دا وی کم ہے۔ ایہہ نہیں اج سال چڑھدا۔ پچھلے سال والی کسر نکلے گی۔ نہیں، اچھا سر، ایہہ سارے علاقے شروع ہو گئے کہ اجے کئی علاقے رہ گئے؟ جیہڑے مضبوط باغ نیں نا، لوکاں دے کھلاڑے نیں، اودوں کڈھن گے ذرا، جدوں تھوڑا جیہا موسم سیٹ ہوئے گا۔ جیہڑے سیانے لوک ہن۔ ہاں، سیانے دی گل نہیں، باغاں تے گل تے مکدی ہے۔ درخت جیہدے مضبوط نیں۔ کہ یعنی کہ جنہاں دی ڈنڈی مضبوط ہے۔ تہاڈی گل ٹھیک ہے، بالکل، تہاڈی گل بڑی زبردست ہے کہ جنہاں دے درخت مضبوط ہن یا ڈنڈی مضبوط والے نیں، اوہ تاں انتظار کرن گے دھپ نکلن دا۔ تے جنہاں نوں پتہ ہے کہ ساڈے ایہہ کر جان گے یا مثال ایہناں دا مل نہیں پینا، اوہ لوک جلدی جیہڑا نا ایہنوں تے منڈی دے وچ رہ کے نا۔